ساڑیاں ماما بھیڑا سنن جیری ہون حدیث سنے دا پیاں دل دے دروازے کھولن میری ماما بھیڑا مدینہ طیبہ ہائی ساریاں مدینہ طیبہ دیاں عورتاں جمع تھی گئیاں ایک مکانی آپا دی آکھن لگیاں بڑیاں پریشان ہیں ساڑے جرے مردین ابا ہے پیوے پھرائے خامہ دے پترے چاچے مامے پترے ساڑے اے 5 ٹائم دی نماز پڑھ دن جماعت نال مسجد نبوی شریف آمنہ دلال دے پچھوں میں سبق روک چھوڑا میں روڑی ہے 5 ٹائم دی نماز تے جماعت نال دے مسجد نبوی ایک نماز اتھا پڑھو 1000 نماز دا ثواب دوسری روایت ایک نماز پڑھو 5000 نمازوں دا ثواب تیسری روایت ایک نماز پڑھو مسجد نبوی شریف 50,000 نمازوں دا ثواب جماعت نال پڑھو 27 گنا زیادہ 13.5 لاکھ نمازوں دا ثواب بندہ وضو اپنی چھاتو کر کے بنجے مسجد نبوی 50 گنا زیادہ 5 لاکھ نمازوں دا ثواب ایک نماز بندہ پڑھے 5 لاکھ نمازوں دا ثواب تے وقت آپ صلی اللہ علیہ وسلم دے پچھو پڑھے رب کعبہ دی قسم میرا عقیدت ایمان میرے بزرگاں دا عقیدت ایمان آپ صلی اللہ علیہ وسلم دے نال دا شان والا امام ناللہ بنائے نہ قیامت تونی بناوڑے ہاں آپ سبحان اللہ تریمتیاں کھن لگیاں ساڑے مرد جماعت نال نماز پڑھ دینا ایک نماز دا ثواب 5 لاکھ نمازاں دے برابر اساں دا محروم ہے نمبر 2 ساڑے مرد جمعے دی نماز پڑھ دینا آپ صلی اللہ علیہ وسلم دے پیچھوں اساں عورتاں دا محروم ہے سارا جمعے دا ثواب ساڑے مرد گھن گئے نمبر 3 ساڑے مرد جنازے دی نماز پڑھ دینا حضور سید پیچھوں آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جرا بندہ اللہ دی رضا واسطے کہیں مسلمان دا جنازہ پڑھے اللہ کو ہک قرات دا ثواب دے دے تے جرا دفن توڑی نال راوے اللہ کو 2 قرات دا ثواب دے دے صحابہ پوچھا حضرت قرات کے ریشے ہے آپ نے فرمایا ہک قرات دا ثواب اللہ احد پہاڑ توئی وڈا منائے میں نے انگلیاں دیکھ دیا میں با جماعت نماز دا ثواب اساں عورتاں محروم جمعے دا ثواب اساں عورتاں محروم جنازے دا ثواب احد پہاڑ تو بڑا اساں عورتاں محروم تے نمبر 4 ساڑے مرد عمرہ کرنے دن آپ صلی اللہ علیہ وسلم نال اساں بیبیاں محروم نمبر 5 ساڑے مرد حج کرن واسطے ویندن آپ صلی اللہ علیہ وسلم نال اساں محروم آپ نے فرمایا من حج فلم یرفث ولم یفسق راجا کا یوم ولدت امہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم جرا ایماندار اللہ دی رضا واسطے حج کرن گیا ہے توحیدی بندہ اللہ دی ہر قسم دی نافرمانی تو بچداری ہے گناہ نہیں کیتے لوگاں دے حقوق بھی خرام نہیں کیتے حاجی حج کر کے ولد ہے ایویں گناہ تو پاک ہو دے جیویں جمدہ بچہ گناہ تو پاک ہو دے اسا بیبیاں محروم ہیں تے نمبر 6 جہاد دا ثواب بھی ساڑے مرد گھن گئے اسا تا گھرنج بیٹھی ہیں جہاد تے نہیں من سکدیاں جہاد دا ثواب اے میرے سامنے 11واں پارا سورت نا سورت التوبہ فرمایا ذالک بانہم لا يصيبهم ظمأ ولا نصب ولا مخمصة في سبيل الله ولا يطؤون موطئا یہ آیت نمبر 120 ہے جہاد دے سفر دے مجاہد ڈرے کنڈا پڑ گیا ہے نیکی لکھی گئی ہے مجاہد کو بھوک لگی ہے ثواب لکھا گیا ہے مجاہد کو ترے لگی ہے تو نیکیاں لکھیاں گئی ہیں مجاہد یطؤون قدم زمین تے رکھا ہے ہر قدم دے بدلے نیکی لکھی گئی ہے اللہ کریم فرمیندے والا ینالون من عدو نیلا دشمن تو مجاہد ہتھیار کھسے تبھی نیکی لکھی گئی ہے تریمتیاں کھن لگیاں اسا دا ثواب تو محروم
میں وقت دوبارہ چھی گلہ کرے نا میرو لکھے دوست با جماعت نماز دا ثواب ہک جمعے دا ثواب دو جنازے دا ثواب ترے عمرے دا ثواب چار حج دا ثواب پنج جہاد دا ثواب چی اساں عورتاں محروم ہے سارے ثواب تے نیکیاں تو سارا ثواب تا مرد گھن گئے حضور صحیح نال گل کرنی چاہی دیئے کون اکھے گل کرے سی ایک بی بی کو آنکھا نے بی بی اسماء ادا نا ہے انصاریہ رضی اللہ تعالیٰ عنہ ہائی ذرا گل بات کرن دی بڑی تکڑی بی بی اسماء پہنچی آپ صلی اللہ علیہ وسلم دے کول حضرت اسا مدینہ شریف دی ساری عورتاں پریشان ہیں ساری نیکیاں دا ثواب دا سارے مرد گھن گئے سارے حصت کے ریشے آئیے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے بی بی اسماء مان کے دس دے ساریاں مسلمان عورتاں کو جیری مسلمان بی بی خامد دا آنکھا مننے تے خامد دی خدمت کرے اللہ انہا سارے نیک عملہ دا ثواب کو گھر بیٹھے عطا کر چھڑے دے ایک مسئلہ میری ماما بھیڑا سنن چا خامد دا او آنکھا مننے جرا شریعت مطابق ہوئے خامد آکے میرے دوستو پردہ نہ کر آنکھ نہیں شریعت دا حکم غیر محرم میں پردہ کرے سا بڑے فخر نال ہی دوجھے کو دسینے اساں یہ ساڑے تا انہاں دے گھر پردے ہی کو نہیں اساں دے ویندے رانے یہ گناہ دا کام ہے یہ فخر دی گل نہیں گناہ تے فخر پہ کہ یہ ساڑے تا پردے ہی کو نہیں ساڑا بڑا تعلق ہے جی یہ گناہ ہے گناہ او آنکھا مننے عورت نے خامدہ جرا شریعت خامدہ کے فلانے دربار تے چل فلانے مزار تے میرے نال چلتے گو زیارت کراما آکھے نا آدھی شریعت خلاف ہے آپ صلی اللہ علیہ وسلم بی بی فاطمہ دے گھر پہنچے حضرت فاطمہ گھر کوئی نہیں آپ انتظار وچ حضرت فاطمہ دی پئیے آم نے پوچھا من این جیتے بیٹی کتھاں گئیاں میں حضرت فاطمہ کھن لگی ابا اے نال میرے گوان ڈھیچ فوتگی تھی گئی انہیں وارثاں دے گھر گئیاں تعزیت افسوس کرن واسے آپ نے فرمایا بیٹی فاطمہ اے دسا مرنا لے دی قبر تے تنویں گئی قبر دی زیارت تے تنویں گئی حضرت فاطمہ جواب لیتے نہیں ابا حضور میں مرنے دی قبر تے نم گئی میں کو تو دی حدیث یاد ہے لعن رسول اللہ صلی اللہ علیہ وسلم زائرات القبور جیریاں تریمتیاں جیریاں عورتاں قبروں دی زیارتاں تے میں انت اللہ لعنت نازل کرے دے میں کی میں قبر تے ونج سکدیاں میں تو وارثاں دے کول گئیاں گھر وچ افسوس کرن واسطے آپ نے فرمایا لو زرت قبرہا لم تری ہی راہیت الجنہ میری تھی فاطمہ پہلے لعنت علی گل سنی ہوئی بھی ہن دوجا مسئلہ سن گے نا جے کر تو مرن لدی قبر دی زیارت تے گئی ہوں دی تینو جنت دی خوشبو سنگھنا بھی نصیب نہ تھی وے ہاں ترے چیزاں رود علاج سچی توبہ پرہیز گناہ چھوڑ دیونا تے طاقت علی خزا ہے نیک عمال کرنا پڑھ پڑھ تسبیح دنیا داری دی اتے ڈاڑی کیتی ہوئی چٹی مسجد وچ کدی پیر نہ پاوے نیوی قبر ادھاری ڈٹھی مال یتیم دا ایویں کھاوے ایویں لگے ترکاری مٹھی حافظ یارا پتہ اس ویلے لگ سی جس ویلے منہ تے آسیا مٹی اللہ مدی توفیق عطا فرمائے